السلام علیکم۔ لو جی، تسی دیکھ رہے پنجابی چینل، تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ اگر ہجے تک تسی سبسکرائب نہیں کیتا تے اج ضرور کر لوو، کیونکہ بڑی خوشی دا دن اے، اور خوشی دا دن ایس کر کے کہ مرشد عمران احمد خان نیازی اڈیالوی شریف والے اوہ بری ہو گئے نیں باعزت، سائفر کیس وڑ گیا۔ ہاں جی، سائفر کیس the بیڑا غرق ہو گیا، ثابت ہو گیا کہ جی ایہہ شروع توں ایڈا بھونڈا قسم the case جیہڑا بنایا سی خان صاحب تے، صرف اور صرف خان صاحب نوں اندر رکھن واسطے۔ اور ایس گل دا جواب کون دے گا کہ کنا عرصہ خان صاحب نوں جیل دے وچ رکھیا گیا ایس بھونڈے کیس، جیہڑا کہ ردی دی ٹوکری دے وچ سٹ دتا گیا۔ اور شاہ محمود قریشی نوں وی سلام اے کہ جیہڑا ڈٹ کے کھڑا رہیا عمران احمد خان نیازی دے، اور اوہنے وی ایہہ سارا اوکھا ویلا جھلیا، لیکن اج حق اور سچ دی جت ہوئی اے۔ اور دیکھو، اوہ دگڑ دلہ جج جیہڑا، ہاں، اوہ ہر فیصلہ جیہڑا نا عمران خان دے خلاف کردا، لیکن اوہ وی اج مجبور ہو گیا کہ ایس کیس نوں ردی دی ٹوکری دے وچ سٹ دیوے کہ بھئی ایہہ اینا فارغ قسم the case جیہڑا بنایا گیا خان تے، سائفر والا غداری the case, اور بڑے بڑے جگادری، بڑے بڑے وڈے بے غیرت جیہڑے سی، اوہ اڈ اڈ کے آہندے سی جی ایس کیس چوں جیہڑا نا اوہ خان نہیں نکلدا جی، ایہہ یہ ہو جائے گا، وہ ہو جائے گا۔ اوہ سارے دے سارے جیہڑے نا پکوڑے لگ گئے نیں اج۔ ہاں جی، بیڑے غرق ہوئے پئے نیں اوہناں دے۔ خان دی جت ہوئی اے، حق سچ دی جت ہوئی اے، اور انشاءاللہ ہن زیادہ دیر نہیں لگنی، خان انشاءاللہ ساڈے درمیان ہوئے گا۔ باقی وی سارے جھوٹے کیس جیہڑے نیں نا، اوہ لیرو لیر ہو جانے نیں۔ تے سلام اے خان دے وکیلاں نوں وی، اوئے ہوئے، جنہاں نے بڑی ایفرٹ کیتی اے۔ یقین کرو، ایس مشکل دور دے وچ، مشکل حالات دے وچ اوہ کھڑے رہے نیں خان دے نال، کیس لڑدے رہے نیں، تیاریاں کردے رہے نیں، اور اج اوہ محنت دا پھل اوہناں نوں وی ملیا، اوہناں نوں وی سلام اے۔ اور خان صاحب، مرشد، تیری راتی کوئی نہیں جمیا۔ دھن دھنا دھن دھن، اج خوشی بڑی اے، الحمدللہ۔ ایہہ خان سرخرو ہویا اے، شاہ محمود قریشی صاحب سرخرو ہوئے ایہدے وچوں، تے بیڑے غرق ہوئے نیں شریفاں دے۔ ہاں، سنیا اگ لگی پئی اے تندور دے وچ۔ ہاں، تندور تپیا پیا، لوکی کباب لے کے نسے بھجے پھردے نیں۔ اسی وی کباب لا لئیے تندور دے وچ۔ ہاں، سیخاں سوخاں لے کے، ہاں، قطر تیکر گل پہنچ گئی اے، کیونکہ اوتھے وی جہاز کرا کے آ رہے نیں۔ ہاں، اوہ وی کہندے نیں کہ چلو تندور تپیا، دودھ روٹیاں اسی وی لا لئیے۔ ہاں، روٹی ویسے 16 روپے دی اے، ہاں، ماہی دی، لیکن ویسے 20-25 روپے دی۔ ہاں، ویسے کوئی حساب کتاب نہیں۔ تے بیڑے غرق ہوئے پئے نیں۔ مائی نوں کسے نے دے دتی غلط خبر۔ ہاں، مائی نوں کسے نے کہیا کہ مائی، اوہ تے ہاں، کیس جیہڑا نا عدالت نے سزا دے دتی خان صاحب نوں۔ اوہ مائی اینی خوش ہوئی تے مائی نے خوشی دے وچ جیہڑا نا اوہ جپھیاں پانیاں شروع کر دتیاں۔ پا جپھیاں، پا جپھیاں، دلدار تے کٹ کٹ پا جپھیاں۔ اوئے ہوئے ہوئے۔ بابا جی فرماندے نیں کہ بھئی ایہہ اپنا کیہڑیاں جپھیاں پے رہیاں؟ میں کہیا بابا جی ایہہ حلال جپھیاں۔ بابے کہندے ایہہ کیہڑیاں حلال جپھیاں نیں اوئے؟ میں کہیا بابا جی اوہ بھین بھراواں والیاں، ہاں، کزن دیاں جپھیاں نیں۔ بابا جی کہندے نیں حرام اے، کزن جپھی تے سب توں وڈا حرام اے کم۔ ہاں، غلط کم ہو رہیا۔ بابا جی کہندے ایہہ اونج ای حلال اے جیویں ڈڈو نال کوئی جپھی پا لوے، آندا جاندا۔ ہاں، میرے علاوہ۔ میں کہیا بلے بابا جی، تہاڈی جپھی کیویں حلال ہو گئی؟ بابا جی کہندے کہ اوہ میں تے محرم آں نا اوہدا، ڈڈو دا۔ میں بابا جی نہیں نہیں، سب حرام دی، ایہہ وی حرام، اوہ وی حرام۔ لیکن بڑیاں خوشیاں، بعد چ کسے نے دسیا مائی نوں کہ مائی تیرے بیڑے غرق ہو گئے نیں۔ ہاں، توں تیاری پھڑ، سامان سمون بنھ اپنا، فلائٹاں کراؤ قطر دیاں تے نکلو۔ ہاں، میاں صاحب وی بے ہوش ہو کے گر رہے نیں کہ ایہہ کی ہو گیا؟ اوہناں نوں سمجھ آ رہی، لے بھئی جے کیس جیہڑے نیں نا، بھونڈے کیس ایویں ختم ہوندے رہے نا، تے خان باہر اے، ہاں، تے میں اندر۔ تے گرمی وی بڑی اے۔ خان تے جھل گیا۔ ہاں، خان نوں تسی چکی چ رکھ لیا۔ ہاں، خان نوں تسی جیہڑا نا فرش تے سلایا، ایڈا وڈا عظیم لیڈر، کی کی اوہدے تے جبر نہیں کیتا تسی۔ اوہ ڈٹیا رہیا، کھڑا رہیا۔ ہاں جی، اوہ نہیں جھکیا، اوہنے کوئی ڈیل نہیں کیتی۔ اور ایہہ پہلی واری ہویا تاریخ دے وچ کہ بغیر کسے ڈیل توں کیس ختم ہویا۔ نہ اوہنے کوئی درخواست پائی بیماری دی، نہ اوہنے کوئی درخواست پائی علاج دی کہ میرے پلیٹ لیٹس گھٹ ہو گئے نیں۔ نہیں، اوہ کھڑا رہیا۔ بندہ ویسے ای بیمار ہو جاندا یار اینی دیر جیل دے وچ، لیکن خان ڈٹ کے کھڑا رہیا۔ اوہ بیمار ہویا وی تے اوہنے دسیا نہیں کہ یار کمزور نہ سمجھن مینوں۔ ہاں، اور خان ماشاءاللہ بڑا تگڑا ایکسرسائز کردا رہیا اور کھڑا، لیکن ایہناں نوں موت پئی اے ہن۔ ہاں، کیونکہ میاں صاحب فرماندے نیں کہ بھئی ہاں، خان دے باہر آ گیا جی، ایہہ باہر آیا تے میں اندر آں۔ ٹکٹ ٹکٹ کرا لیا، اج کل بکنگ شکنگ کرا رہے نیں۔ ہاں، اوہ کہہ رہے نیں کہ لاڈو نوں کہہ رہے نیں کہ توں قطر نکل، ہاں، تے میں اودھر لندن والے پاسے نکلدا آں۔ ہاں، اوہ قطرو قطری نکل جائے گی۔ اوہنوں عادت اے قطرو قطری نکلن دی۔ ہاں، اوہ نکل کے اودھر پہنچ جائے گی۔ ہاں، تے ایہہ سیناریو جیہڑا نا، اوہ بالکل ہن چینج ہون والا، ختم ہون والا سسٹم۔ تے باقی ہور بڑے بڑے وڈے دگڑ دلے جیہڑے نیں نا، ہاں جی، اوہناں دے وی سن لوو تسی، اوہ کی کہہ رہے سن۔ جیہڑا خان، جیہڑا اپنا سائفر کیس دے وچ جدوں ہویا سی سارا کجھ، تے اوہ کہہ رہے سن کہ بس جی، ہن گیا خان، ہاں جی، ہن بھل جاؤ۔ اوہ کی ذہن سازی کر رہے سی؟ اوہ سب توں وڈا دگڑ دلہ جیہڑا، اوہ انجینئر، اوہ پلمبر، اوہ بے غیرت۔ ہاں، دل تے میرا کر رہیا کہ میں وڈیاں وڈیاں گالاں کڈھاں ایہنوں۔ لیکن چلو خیر، لوکی کڈھدے رہندے نیں۔ ہاں، میں نہ وی کڈھاں تے خیر اے۔ ہاں، نہیں، ویسے بہت وڈا بے غیرت اے پلمبر۔ ہاں، انجینئر، ایسا وڈا منافق اے، ایسا وڈا دو منہ والا سپ اے۔ ہاں، مذاق نہیں کر رہیا، بڑا وڈا سپ اے، منافق آدمی اے۔ ہاں، کیونکہ ایہدیاں تسی گلاں سنو، ایہہ جناب تہانوں بڑی یلغار کرے گا مردہ یزید تے، گلاں سنائے گا۔ ہاں، لیکن اصل حقیقت کی اے؟ زندہ یزید دی بیعت کیتی پئی اے۔ ہاں، اور ایسا یزیدی اے، بے غیرت، دو نمبر آدمی۔ یقین کرو کہ ایہہ جو گل کہندا سی نا، اج بندہ ایہنوں جا کے پچھے کہ توں کی کہندا سی، ایہہ ذرا سنو کی کہندا ہوندا سی ایہہ۔ سیدھی سی بات ہے۔ اور خصوصاً یہ جو سائفر کیس ہے نا، یہ مجھے پتا ہے یہ کتنا خطرناک کیس ہے۔ یعنی اسی طریقے سے کہ میں ایٹمک انرجی کے ایک ادارے کا ملازم رہا ہوں اور مجھ سے کوئی ڈرائنگ گھوم جائے تو یہ تو پہلے دن ہم سے حلف لیا جاتا ہے کہ اس پر ڈیتھ پینلٹی بھی ہو سکتی ہے، عمر قید بھی ہو سکتی ہے۔ اب خان صاحب کے پتہ نہیں کون سے مشیر تھے جو ان کو یہ مشورے دیتے رہے۔ اندازہ کرو یار تسی، اندازہ کرو اس دی بے غیرتی دا کہ آپ بڑا جاب تے ہوندا سی، آفیشل ہوندا سی، ہاں جی، آفیشل ڈاکومنٹ ادھر ادھر ہو جائے، ایہنوں جا کے کوئی دسے، اوئے بے غیرتا، اوئے ٹوپی ڈرامیا، اوئے دگڑ دلیا۔ ہاں، ایہہ بڑا وڈا دگڑ دلہ اے منافق۔ ہاں، ایہنوں جا کے کہوے کہ اوہ عدالت نے اوہ سارا کیس ردی دی ٹوکری چ سٹ دتا۔ ہاں، ہن کتھے کھڑا توں بے غیرتا؟ دند کڈھ کے فیر آ جائے گا۔ ہاں، ایڈا وڈا بے غیرت، ایہنوں چاہیدا اپنی دکان بند کر دیوے ہن۔ ہاں، جیہڑی ایہنے دکان کھولی اے نا، اپنا زندہ یزید دی بیعت کر کے، ہاں، اس بے غیرت نوں چاہیدا چھڈ دیوے ہن۔ ہن پچھے کجھ نہیں رہ گیا۔ اوہ اپنا بکسا چک، اوہ رانچا رونچا والا، ہاں، جا کے پیپنگ پوپنگ کر کتے۔ بے غیرتا، دگڑ دلیا، توں ایکسپوز ہو گیا، تیرا سارا کھل گیا ہن۔ ہاں، یقین کرو، ایہہ جنی دیر لگا رہیا نا، ہاں، ایہہ بابیاں نوں برا بھلا کہنا، اولیاء کرام نوں برا بھلا کہنا، ہاں جی، تے ایہہ سائیڈ توں نکلدا رہیا۔ دوجے جیہڑے بابیاں دے خلاف بولدا اے، اودھروں نہیں اینا بیڑا غرق ہویا۔ جدوں ایہہ بابا عمران احمد خان نیازی دے خلاف بولیا نا، ہاں، لوکاں نے ایہدے تنبی تنبی لاہ تی، ننگا کر کے ایہنوں کھڑا کر تا سائیڈ تے۔ ویکھ، ویکھ اپنا حال، بے غیرتا ننگا ہو گیا توں۔ اوہ ہووے وی کیوں نہ، جدوں مالکاں دی سننی اے، جنہاں نے ایہنوں رکھیا ہویا، ہاں، جنہاں دے در دا بھکاری اے۔ ہاں، میں کہن تے لگا سی کجھ ہور، لیکن چلو خیر اے۔ ہاں، جنہاں دے در دا بھکاری اے، اوہناں نے تینوں جس مقام تے لیا کے کھڑا کر تا اے، ایہہ صرف چھترو چھتری پروگرام اے ہن تیرے نال۔ ہاں، اور ایہدی عقل دیکھو کتھے گئی اے کہ اک تے توں بابے عمران احمد خان نیازی نوں چھیڑ دتا۔ ہاں، اوہدے بعد جو تیرا بیڑا غرق ہویا، اوہ تے ساری دنیا نے دیکھ لیا اور دنیا دیکھ رہی اے۔ اور جو توں غلط قسم دیاں دو نمبریاں ماریاں نیں، جو توں جھوٹ بولے نیں، تیرے جھوٹ سارے ایکسپوز ہو گئے نیں۔ اور دوجی گل کہندا جی کہ میں بڑا مقبول ہاں۔ ہاں، میں بڑا وڈا مقبول ہو گیا، عمران خان نالوں زیادہ میرے فالوور نیں۔ ہاں، جتھے میرے خلاف کوئی گل کردا اے، میرے فالوور جاندے نیں اور اوہناں دے اکاؤنٹاں تھلے کمنٹس کر کے اوہناں دی ایسی تیسی پھیر آندے نیں جا کے۔ کی کہہ رہیا اے، سنو ذرا۔ کتنے لوگ، مجھے بتائیں، میرے مخالفین کتنی ویڈیوز چڑھاتے ہیں، آپ نیچے جا کے کمنٹس پڑھیں۔ مجھے بتائیں، یہ کیا ہوتا ہے کہ ایک بندہ میرے خلاف بولتا ہے، نیچے لوگ اس کی طبیعت صاف کر دیتے ہیں، گالی گلوچ نہیں، علمی طریقے سے۔ کیا وجہ؟ کیا میں نے کوئی بھرتی کی ہے؟ نہیں، ایسا نہیں ہے۔ نہ میرے پاس عمران خان صاحب جیسے پیڈ لوگ موجود ہیں، ان کے بھی سارے پیڈ نہیں ہیں، زیادہ تر تو نان پیڈ ہیں۔ تیرے بیڑے غرق ہونا مرزے، ایڈے ایڈے وڈے جھوٹ بولدا توں۔ اللہ دی قسم اے، یقین کرو، میں کئی وی لاگ کیتے نیں۔ ہاں، ایہدی ڈھولکی وجائی جیہدے چ میں۔ ہاں، تے تھلے کمنٹس دے وچ جا کے دیکھو، یقین کرو کہ 99.99%، ہاں جی، لوک ایہنوں ماواں بھیناں دیاں گالاں کڈھ رہے ہوندے، حالانکہ میں روکدا، میں کہ یار، ایہہ گندیاں گالاں نہ کڈھنیاں چاہیدیاں۔ ہاں، ویسے ایہدی ڈھولکی وجا لو جنی مرضی۔ ہاں، لیکن اک بندہ وی شاید ہی میں دیکھیا ہووے، ہاں، اک ادھا بندہ شاید آ کے کہہ دیندا کہ ایہہ بات نہیں ٹھیک۔ ہاں، اوہ ایہہ نہیں کہندا، ہاں، کہ مرزے نے ٹھیک کہیا۔ پتہ اوہنوں وی اے کہ مرزے نے غلط اے، جھوٹ بولدا اے۔ ہاں، لیکن کہندے یار انج تے نہ کرو مرزے نال، اک ادھا، ہور کوئی وی نئیں۔ چلو ایس نوں ایگزامپل بنا لو، ایس ویڈیو دے تھلے دیکھ لینے آں جی، ہاں جی، کہ کیہڑا کی کمنٹ کردا۔ مرزے دی تعریف چ کنے آندے نیں، ہاں، کہ مرزا زندہ باد، تے مرزے دی ڈھولکی کنے کنے وجاندے نیں، تے پتہ لگ جائے گا۔ تے آخر دے وچ بابا جی کہندے، "او چھڈ یار، دفع کر ایہنوں۔" ہاں، تے میری گل سن۔ میں کہیا، "جی بابا جی۔" بابا فرماندے، "اج ڈڈو نے وی مبارک دے دتی۔" میں کہیا، "نئیں بابا جی، ایہہ نئیں ہو سکدا۔" بابا جی فرماندے، "ہاں، ڈڈو بڑا خوش اے، اج ڈڈو نے کہیا۔" بابا جی فرماندے نیں، "ویکھیا، ڈڈو نے خاص مبارک دتی اے مینوں۔" میں کہیا، "بابا جی، فیر تسی لئی مبارک؟" بابا جی کہندے، "میں ٹکا۔" ہاں، بابا جی کہندے، "میں لئی مبارک لئی۔" میں کہیا، "خیر مبارک۔" ہاں، تے میں اوہنوں ایہہ وی کہیا کہ ڈڈو، ہاں، تیرے نال سچیاں محبتاں نیں میریاں، پیار پے گیا، تیرے بغیر میں جی نئیں سکدا ہن۔ ہاں، تے اگے ڈڈو کہن لگا، "بابا جی، خدا دا خوف کرو، ایس عمر دے وچ تسی جیہڑا نا، ایہہ کی عشق پیچے لڑائی جاندے او؟ جاؤ کہ اللہ توبہ کرو۔" ہاں، ایس عمر، بابا جی فرماندے، "اوئے، ایس عمر دے وچ تے صحیح پیار دا مزہ آندا اے۔" مطلب کہ سچا پیار، بابا جی کہندے، ایسے عمر چ ہوندا اے۔ ہاں، بابا جی فرماندے، ڈڈو نے میرے ول دیکھیا اور میرے ول دیکھ کے ڈڈو کہن لگا کہ بڈھے واڑے عشق پیا کرنا اے، بہانا ہوویں گا جوانی وچ نیر بابیا۔ ہاں، لگی سمجھ۔ آ لیا ڈالا تے لایا چک کے ڈڈو نوں۔